پنجاب حکومت نے 2024 دے اندر گرین ٹریکٹر سکیم کیہڑی شروع کیتی ہے کہ ایہدے اندر پنجاب حکومت نے 9500 ٹریکٹر زمینداراں نوں دینے آ، مختلف ماڈل۔ تے اوہناں the debt آ گئی ہے 20 اکتوبر دے اندر پورے آل پنجاب دے اندر قرعہ اندازی ہوئے گی۔ کنہاں کساناں نے 10 اکتوبر توں پہلے اپلائی کر دتا سی، اوہناں دی ہن قرعہ اندازی the debt آئی ہے، اوہ 20 اکتوبر آئی ہے کہ 20 اکتوبر دے اندر کیہڑے وی خوش قسمت کسان ہون گے، اوہناں دی قرعہ اندازی ہوئے گی، اوہناں نوں ٹریکٹر نکلن گے۔ تے جیہدے اندر 1 ایکڑ توں لے کے 50 ایکڑ دے درمیان کنہاں کاشتکاراں دے ناں رجسٹری انتقال رقبہ سی، اوہناں زمینداراں نے، یعنی کہ کاشتکاراں نے اپلائی کیتا سی۔ تے ہر ضلعے دے اندر، پورے پنجاب دے اندر، 41 ضلع دے اندر ایہہ مہم چلائی گئی ہے۔ تے ہن 20 اکتوبر نوں ایہہ قرعہ اندازی ہوئے گی۔ کدوں قرعہ اندازی ہوئے گی، تہانوں اس قرعہ اندازی دا جیہڑا رزلٹ آ، اوہ وی میں چینل دے اتے اپلوڈ کر دوں گا۔ کس کس ضلعے اندر کنے کنے ٹریکٹر نکلے تے کیہنوں کیہنوں نکلے آ، پوری لسٹ بنا کے اپلوڈ کروں گا۔ تساں ویڈیوز دا انتظار کریو۔ تے ایہدے اندر اک جو ہیگا نا ٹریکٹر، اوہ اپلائی میں وی کیتا ہویا وا۔ کیہڑا؟ کیونکہ میرے ناں وی کافی رقبہ ہیگا۔ تے میں اوہ وی تہانوں لسٹ دسوں گا کہ مینوں نکلیا یا نہیں نکلیا۔ ٹھیک ہو گیا۔